قرآن پاک تے حدیث تو مسئلہ سمجھ آندا ہے جداں سجدہ محمد پاک واسطے جائز کوئی نہیں، جداں سجدہ محمد رسول اللہ دی قبر مبارک دا جائز کوئی نہیں، جداں سجدہ محمد رسول اللہ دے روضہ مقدس دے اتے کرنا جائز کوئی نہیں۔ تولن انصاف نال فیصلہ کر کے دس، کیا دنیا دی کئی ہور شخصیت دی قبر وڈی اچھی عظمت علی ہو سکتی ہے محمد پاک دی قبر منور کولو، محمد رسول اللہ دے روضہ مقدس کولوں؟ کیا داتے دا درجہ اچھا ہے؟ کیا کہیں پیر صاحب دا درجہ اچھا ہے؟ میں تا لکھاں کروڑاں پوری دنیا دیاں پیرانوں سارے جہان نو کھول دیواں محمد رسول اللہ دے پیر مقدس دی جتی دے تلویں تو لگی ہوئی مٹی تے دھوڑ دے نال کون محمد پاک دی عزت شان دا مقابلہ کرے؟ مگر جدہ محمد رسول اللہ دی قبر منور دا سجدہ تے طواف جائز کوئی نہیں، تا دوئی بھی کہیں خور قبر تے مزار دا سجدہ بھی میرے بھائیو جائز کوئی نہیں۔ سجدے دے لائق ہکو اللہ پاک ہے، مگر افسوس نال آکھنا پندہ ہے اج اللہ پاک دا حوصلہ تویکھو، اج دنیا دے اندر اے ملتان قریب دی گل ہے، شجاباد دی تحصیل دے اندر ایک قبر دے اتے مزار دے اتے لوگاں نے اس قبر دا طواف ہی کیتا ہے تے طواف کر دیاں میرے کول ثبوت اس وقت بھی موجود ہے، میں تانوں کھا سکدا او طواف بھی کیتا ہے اس قبر دا تے نال تلبیہ او پڑھیا ہے کہ جڑا تلبیہ اللہ دے گھر بیت اللہ نال خاص ہے، انہاں اس پیر دی قبر دے اتے طواف کر کے آکھیا ہے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمہ۔ اے جڑا تلبیہ اللہ دے گھر بیت اللہ واسطے خاص ہے، اے مسلمان سداون والا اتنی اپنی انسانیت تو ہی گر گیا ہے کہ ہن اون پیر کو ماذ اللہ محمد پاک تو ہی وڈا سمجھی کھڑا تے اتھے کھلے پڑھ دین۔ اللہ پاک ہدایت دے یار، دعا کیتی جا سکتی ہے تو اس واسطے دلی طور تے دعا ہے کہ اس بھلی قوم نو، اس شدی قرآن تو محروم قوم نو اللہ قرآن دی دولت نصیب کرے، پیارے پیغمبر دی شریعت اور پیارے پیغمبر دی سچی محبت اللہ پاک نصیب کرے، قرآن پاک دی تے رسول اللہ دی تے اصحاب پیغمبر دی تے ائمہ مجتہدین دی اولیاء کرام دی سچی محبت اگر بندے دے دل دے اندر آ جائے، بندہ کدے بھی شرک دی طرف پھر نہیں جا سکتا۔